اچھا، مینوں ایس گل دی سمجھ نہیں آؤن ڈئی بھئی سانوں روندیاں پٹدیاں نوں اک مہینہ ہو گیا۔ پچھلے سال وی بڑا روئے پٹے ساں تے ایتکاں وی، پر ساڈی سرکار ساڈی زبان کیوں نہیں سمجھدی، کیوں نہیں سندی ساڈی کساناں دی آواز؟ پتہ نہیں اسیں نہیں صحیح بولدے یا ایہناں نوں سمجھ نہیں آؤندی یا جان کے بولے مچلے بن گئے نیں بھئی ساڈی گل نہیں ایہناں تک پہنچدی۔ پہنچدی ہے وے، لیکن اونج ڈھیٹھ ہو گئے نیں۔ مینوں لگدا ایہناں دے دل چ بھئی ایہناں دا کی اے۔ اوہناں نوں ایہہ نہیں پتہ بھئی ایہہ کڈی وڈی طاقت نیں۔ جس دن اک مٹھ ہو گئے نا، ایہہ حکومتاں سرکاراں اک گھنٹہ وی نہیں اڑنیاں۔ ہن ساڈے واسطے کوئی وی فیصلہ کرنا ہووے تے جی ایہہ I am F نہیں مندا، اسیں کنک the rate نہیں مقرر کر سکدے، I am F نہیں مندا۔ اوہ جدوں تسیں اپنیاں تنخواہاں ودھانیاں ہون، جدوں تسیں کوئی وی کم کرنا ہووے، کوئی تہاڈے خلاف قانون جاندا ہووے، اوہنوں اپنے واسطے سدھا کرنا ہووے، اودوں I am F نے کدی نہیں روکیا تہانوں۔ میں وزیر اعظم نوں پچھنا چاہنا بھئی جیہڑا تسیں I am F, I am F ساڈے واسطے رکھ چھڈیا وے، دسو جیہڑا ایہناں کولوں تسیں قرضہ جیوں پاکستان بنیا اج تک لیا، اوہدے چوں میرے تے کنے لگے نیں، یا میرے پیو نے کنے کھادے، یا میرے دادے نے کنے کھادے، یا میرے رشتے داراں کنے کھادے، میں اپنے واپس دین نوں تیار ہاں۔ سانوں اوہدے چوں کی لبھا جیہڑا تسیں قرضہ لیا وے؟ ساڈے سر تے جو تساں I am F نوں بہا دتا وے۔ میں نا اوہ اللہ پاک دی ذات اے جیہڑی اسیں اک دانہ بیجنے آں تے اک اک سٹے دے وچ 60 60، 70 70 دانے سانوں دیندی اے، کیونکہ اوہ وحدہ لا شریک اے، اوہ سانوں بے حساب دیندا وے۔ ساڈے زمینداراں دے سر تے اوہدا ہی ہتھ اے، کیونکہ تاں کر کے 2 سال ہو گئے نیں اسیں تاں ہی پورے آ رہے ہاں، نہیں تے سرکار نے تے سانوں منگن توں وی گانہہ ٹپا تا۔ آپ وی ایہناں ساری زندگی منگ کے کھادا، ساڈے نال وی اوہی کم کیتا۔ ایہہ 5000 کلے دا دینا، اوہ کلے دا لکھ روپیہ نقصان ہون ڈیا، 5000 اسیں تہاڈا ڈھڈے کھوہ چ پانا۔ ہن اک وچارا زمیندار ہے ہی ٹھیکیدار اے، 100 کلہ اوہنے ٹھیکے رکھیا، اوہنوں تے تہاڈا 5000 اک کلے دا وی نہیں ملنا۔ کی کرے دا اوہ 5000 نال؟ کیونکہ تسیں سانوں خود مختار بناؤ، اسیں اپنی جنس ویچیے، سانوں ساڈا پیسہ ملے، سانوں ساڈی محنت ملے۔ اسیں کوئی منگن والے نہیں، اسیں کسان آں، دن رات سپاں دیاں سریاں مدھ کے ٹبیاں تے پانی چڑھا تے اساں۔ گل ایہہ بھئی ٹبیاں تے پانی چڑھا کے اسیں پدھر کر دتے، پر ہن ساڈی سرکار نے جیہڑے اسیں پانی چڑھا کے پدھر کیتے نیں، اوہ وی ساڈے کولوں لین واسطے واپس تیار ہو گئی اے۔ کیونکہ جدوں پانی بند کر تا، زمیناں بنجر ہو جانیاں نیں تے اسیں اوتھے پانی لا کے کس طرح فصلاں اگاواں گے؟ پر میں ایس سرکار نوں دسنا چاہنا بھئی 60-70% جیہڑی معیشت اے، ایہہ زراعت چلاندی پئی اے۔ کسان ایس ملک دی ریڑھ دی ہڈی اے۔ اگر ایہہ ٹٹ گئی نا، تے تہانوں حکومت کرن نوں وی تھاں نہیں لبھنا۔ کیہدے تے حکومت کرو گے؟ اگے تے تہانوں کوئی باہروں قرضہ دے دیندا، ساڈے ناں تے منگ لیندے بھئی اسیں کنک نہیں لاں گے، سانوں قرضہ دے دیو۔ تے جدوں اسیں کنک بیجی نا، اودوں کیہدے ناں تے منگ کے کھاؤ گے؟ میں نا ہر اوس بندے دا اللہ پاک بیڑا غرق کر دیوے جیہنے ایس ملک نوں ایتھوں تک آندا اے، جیہنے زمیندار نوں ایتھوں تک آندا۔ اللہ کرے اوہناں دیاں اولاداں نسلاں برباد ہو جان ساریاں۔ اوویں لوک جیہڑے ایہناں نوں سپورٹ کردے نیں، اوہناں دا وی تیلا نہ رہوے، اوہناں دیاں وی نسلاں برباد ہو جان۔ کیونکہ زمیندار نوں اگر برباد کیتا تے سارے ہی ساڈے ولوں برباد ہو جان، سانوں کسے دی خیر خواہی ایہناں دی چاہیدی نہیں۔